مخالفہ نے منافقہ نے حضور دے مقابلے وچ مسجد زرار بنائی نا، تے پھر آقا علیہ الصلوۃ والسلام، یہ بڑا ایک طویل واقعہ ہے لیکن میں اشارہ عرض کرنا ہے، جدو انہوں نے مسجد بنا لی حضور دے مقابلے دے اندر، جدو مسجد نبوی شریف دے وچوں انہاں لوگاں نوں تکے دے کے تے باہر کڈیا گیا، یہ قرآن دے اندر واقعہ ہے 11ویں سپارے دے اندر آیت ہے والذین اتخذوا مسجدا ضرارا وکفرا وتفریقا بین المؤمنین وارصادا لمن حارب اللہ، قرآن دے اندر یہ سارا واقعہ موجود ہے۔ یہ جڑی میں بات عرض کیتی ہے نا کہ اللہ دا گھر ہوے تے اون دے محبوب دا ذکر ہوے، کیونکہ 11 دے گھراں دے اندر 11 دا ذکر ہوے تے وہ بڑا سوہنا لگدا ہے، تے جے یار دے گھر دے اندر ان دے یار دی مخالفت کیتی جائے یا کوئی ایسی ویسی بات کیتی جائے تے پھر یار کو چنگا تے نہیں نہ لگدا۔ جدو انہاں لوگاں نے مسجد زرار بنا لی تے آپس کے اندر مشورہ کیتا کہ مسجد نبوی شریف نو چھڈ کے تے ساڈے پیچھے آ کے نماز کون پڑھے گا، ساڈے کول کون آئے گا، کون آ کے اتنے عبادت کرے گا۔ تے شیطان نے مشورہ دیتا، انہیں کہا تسی میرے بیلی تے میں تہاڈا بیلی تے میں تہاڈا وڈیرا، تے مشورہ میں دینا تانوں اوویں کام کر لو تسی کامیاب ہو جاؤ گے۔ وہ کہنے لگے کہ شیطانہ دس کیڑی تو گل کرنا چاہنا ہے، سانو مشورہ دے، اسی گھر تے بنا بیٹھے ہیں، خرچہ کر بیٹھے ہیں، پھر نبی دے مقابلے وچ مسجد بنا بیٹھے ہیں، وہ بھی رب دا گھر یہ بھی رب دا گھر، تے اوتھے نالے قرآن والے دی جا کے لوگ زیارت بھی کرتے ہیں، نالے بدوہا دا چہرہ بھی ویندے نے، واللیل دیاں زلفاں بھی ویندے نے، بعض آگ دے کاجل بھی ویندے نے، وما ینطق عن الہوا والی زبان دے وچوں قرآن بھی سنتے نے، گلاں باتاں سنتے نے، تے ساڈے کول کون آئے گا۔ انہیں کیا طریقہ میں دس دینا، تسی کامیاب ہو جاؤ گے، پریشان نہ ہو۔ انہوں نے کہا کہ دس، شیطان کہنے لگا کہ تسی ایویں کرو، جدو نبی اس رستے دے وچوں گزرے نا، نبی اس رستے دے وچوں لنگے تے انہوں دعوت دے دیو، نبی نو دعوت اے دیو کہ سونیا اسی بنایا رب دا گھر تے مسجد بنائی ہے۔ انہوں ایڈے کملے سن تے ایڈے جاہل تے پاگل سن، پاگل میں اس وجہ تو کہاں گا، جاہل بھی اس وجہ تو کہاں گا کہ نبی دی مسجد ہوندیا تو انہوں مسجد بنان دی لوڑ کیڑی، جدو مسجد نبوی شریف جو ہے اللہ دے رسول نے اپنے ہتھاں دے نال اس گھر کو تیار کیتا ہے، رب دا گھر بنایا ہے، تو تسی ان دی مخالفت کے اندر ایک مسجد تیار کر دے گئے ہو۔ اس وجہ تو پاگل بھی سن تے جاہل بھی سن، آکھیا نبی نو دعوت دے دیو تے نبی انکار نہیں کرے گا، نبی تے او ہے کہ انہوں کو کافر بھی دعوت دے تے میرا نبی ان دے کار بھی ڈر جاتا۔ اس شیطان بھی جاندا سی کہ حضور وما ارسلناک الا رحمۃ للعالمین، کہ جیڑا بھی نبی تے بوئے تے آ جائے نا، نبی انہوں خالی نہیں موڑدا، تے تسی چلے جانا جا کے حضور نو کہنا حضور آ جان کے، جدو حضور اتنے آ گئے تو لوگاں نو پتہ چل گیا نا کہ اے رب دا گھر ہے تے قدم لگ گئے نے تے میرے نبی دے، تے لوگ لنگ دے ٹپ دے تواڈے کول آ بھی جان گے، تواڈی گل بھی سنن گے، تواڈی بات نو منن گے بھی۔ انہوں نے کہا بھی اے کام ٹھیک ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دا رستے دے وچوں دی گزر ہویا تے وہ پارٹی بنا کے تے حضور دی بارگاہ وچ آ گئے، تے آ کے کہنے لگے سونے رب دا گھر بنایا ہے، مسجد بنائی ہے، مہربانی فرماؤ آؤ نا ذرا، تواڈے قدم لگ جان گی اور مبارک ہو جائے گی، سونے لوگاں دا رجحان ہو جائے گا۔ میرے نبی نے انکار نہیں فرمایا، فرمایا چلو چلیے۔ حضور ٹر پے، حضور نے اجے چند قدم اٹھائے نے تے اللہ خالق کائنات دی طرفوں پیغام آ گیا، فرمایا سونیا محبوبہ کدھر؟ عرض کی تھی یا اللہ تیرا گھر بنایا ہے، تو چلو میں ان دا افتتاح کرن واسطے چلے ہاں، تے اللہ خالق کائنات نے فرمایا سونیا محبوبہ تو ہے میرا یار تے تو ہے میرا محبوب، تے محبوب بھی تو میرا ایسا ہے کہ اگر میں تینوں پیدا نہ کرتا تے دنیا دا ایک ذرہ بھی نہ بناتا، تیری خاطر تے میں ساری کائنات نو بنایا، تیری خاطر تے میں ساری کائنات نو پیدا کیتا ہے، اور اے دنیا دیاں بہاراں، اے جنت دیاں بہاراں، اے آسمانہ دیاں بہاراں، زمین دیاں بہاراں،
ہر چیز میں تیری واسطے بنائی ہے، تیرے واسطے تخلیق کی تے سونے ادھر نہ جائیں۔ یا اللہ کیوں تیرا گھر نہیں؟ فرمایا شکل وہ میرے گھر دی ہے لیکن حقیقت کے اندر وہ میرا گھر نہیں۔ یا اللہ کیوں؟ سامعین محترم ذرا توجہ فرمایا جی میں جڑا جملہ سب تو پہلے میری زبان جو نکلے گھنٹا نہیں کرنا چاہتا لیکن زبان جو نکلے وہ دیتے میں پورا اترانا جڑی میں گل کیتی ہے رب دا گھر ہوئے، اللہ دا گھر ہوئے، محب دا گھر ہوئے، تے یار دا ذکر ہوندا ہوئے، محبوبہ دا اوتے ذکر ہوندا ہوئے، بڑا چنگا لگدا ہے۔ اے اللہ دا گھر جتے اسی جمع ہو کے بیٹھے ہاں، تے اللہ دے گھر دے اندر بیٹھ کے جدوں اللہ دے محبوب دا ذکر کریں گے اللہ دا محبوب بھی راضی ہو جائے گا، سونا رب بھی راضی ہو جائے گا، اللہ بھی راضی ہو جائے گا، رب دا محبوب بھی راضی ہو جائے گا۔ فرمایا سونے محبوبہ کدھر چلے آئے؟ عرض کی یا اللہ تیرا گھر بنایا ہے، تیری مسجد بنائی ہے، میں ادھر چلے آؤں میں افتتاح کراں گا۔ یہ لوگ کہتے ہیں میرے قدم لگ گئے، اتنے دنیا کا رجحان ہو جائے گا، برکہ والا ہو جائے گا۔ فرمایا سونے محبوبہ یہ کتنے پاگل ہے تے کتنے کملے نے، میرا گھر تے ہوتا ہی برکہ والا ہے، میرا گھر تے ہوتا ہی رحمت والا ہے، جتنے تو چلا جاویں بڑا کمال ہو جاؤں ہے۔ سونے نہ جامی یادا نہ جام دی وجہ کی ہے، فرمایا موتی ایک کی وجہ ہے، یادا یہ وجہ کی ہے، فرمایا وہ میرا گھر ہے، ہاں یادا تیرا گھر ہے، فرمایا جتنے یاد دا گھر ہوئے اتنے یاد دا ذکر ہوتا ہے، وہ چنگا لگتا ہے، یاد دیاں چنگا گلیاں ہوندیاں وہ بھی چنگیاں لگ دیاں نے، یاد دا ذکر چنگیاں باتاں وچ ہوئے وہ بھی چنگا لگتا ہے۔ جی یاد دے گھر دے اندر بیٹھ کے یاد دی مخالفت ہوندی ہوئے، یاد دیاں بدخویاں ہوندیاں ادھر ادھر دیاں گلاں ہوندیاں وہ تے چنگیاں نہیں رہی ہوندیاں۔ عرض کیتی جو میں والا یہ بھی بات کی ہے، فرمایا وہ گھر تیرا میرا بنایا ہے، شکل بھی میرے گھر جیسی بنائی ہے، لیکن سونے میں انہوں قبول نہیں ہو کیتا، میں انہوں منظور نہیں ہو کیتا۔ یہاں توجہ کی ہے، فرمایا اوتے بیٹھ کے تیریاں غیبتاں کرتے نے، اوتے بیٹھ کے تیریاں چغلیاں کرتے نے، اوتے بیٹھ کے تیرے بارے میرا برا بھلا سوچتے نے، سونے اوتے نہ جاویں، یا اللہ کیوں نہ جاواں؟ فرمایا میرا گھر یار دے گھر دے اندر بیٹھ کے یار دیاں چنگیاں گلاں اوتے چنگی گل ہے، جتھے چنگیاں گلاں نہ ہوندیاں میں تے پھر تیرا رب بھی ہاں، میں تیرا رحمان بھی ہاں، میں تیرا عاشق بھی ہاں، میں تیرا محب بھی ہاں،